میں دن سنو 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 مننا بھی ضرور ہے اودے تے عمل کرنا بھی ضرور ہے جڑے اللہ دے پاک پیغمبر دا جان سار ایو کو جا دے او ایک آدمی کھڑا ہوئے دے آدھی او مارا خطبہ بند کر نہ سنن واسطے تیار ہے نہ تیری اطاعت کرن واسطے تیار ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ وقت بادشاہ رک ویندن آدن کے وجہ ہے او نوجوان ذرا میں گڈ ساتھ صحیح تو کیوں اے لفظ بیا دے او جواب دے دے کہ وجہ ہے ہمارا مال غنیمت تقسیم تھا ساڑے حصے دے اندر جرا کپڑا ہے ساڑا تا پورا لباس نہیں بنا ساڑا پورا کرتا نہیں بنا تے تو عمر تا تیری قد بھی زیادہ ہے تیرے حصے دے اندر جرا کپڑا ہے آیا تا برابر سارا دے حصے دے اندر آیا ہونا ہے تے تیری قمیض کی میں بڑھ گئی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چوب تھی کہ آدن غصہ نہیں کریں دے کہ میں وقت بادشاہ میں بڑکا بڑے رہا او عام جی انسان تے کو کیویں جرت ہوئی ہے میرے ہوتے گال کرن دے کیونکہ اسلام مساوات سکھائے اگر تیرے ہوتے الزام لگ گئے تو صحیح معنی دے اندر جواب دے حوصلہ مندی نال جواب دے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تحمل نہ دینا میں جواب نہیں دیونا او عبداللہ پتر کھڑا تھی وائن تو جواب دے اعتراض کیا کہندے ہوتے وقت بادشاہ دے ہوتے لیکن انہوں نے نہیں آکھا تو کانوں دے پکڑ کے اچھر دے اندر ساڑھے ہو میرے ہوتے اعتراض کرنا اللہ معاف کرے آجی مثالہ تنے نے حالہ ساری ہے یا کہ نہیں جیرہ علواوے تانے سانگ اب ختم کر رہے ہو علواون دی ضرورت ہی پیش نہ ہوئے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ماں کھڑے ہوئے دینا آدن ماں جواب ریسا وجہ جرے کپڑا تقسیم دیا آئی میری سے دی اندر بھی اتنا آئے اڑنا میری پورے کمیز ہوں دی آئی نہ میرے ابا جان دی میں اپنے حصے دا کپڑا اپنے ابا جان کو نتے چاہے اس واسطے نہ دی کمیز وقت بادشاہ بینک بیلنس نہیں جمع کیتا تھا اتنا ہوندہ تھا جران حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دا آخری ٹائم میں لکھتے نظرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے ابا جان دے سران دی گن بیٹھی ہے روندیاں بیٹھی ہے اپنے ابا جان دے چہرے کو دیکھے کیونکہ جرے موت دے آثار آندے نو سمجھدار سمجھوے دینا کہ انسان سانگو چھوڑا نہ لائے وچھوڑا امن لائے ابا جان دے شکل کو دیکھے روندیاں بیٹھی ہیں ابا جان دے نگاہ اٹھ دیئے اپنی دھی دے چہرے دے ہوتے دھی روندی بیٹھی ہے آدھر او عائشہ کے بجائے کیوں روندی بیٹھی کیا اس واسطے کہ میں اسلام قبول کی دے اپنے مال و دولت کو پیارا سمجھے نہیں ابا جا تے پیارا کیویں سمجھے اسلام قبول کرنال تا جتنی دکان آئیں تجارت دا سامان آئی اسلام دے قدمہ دے اندر تے قربان کر چھوڑی ہے کیا اس واسطے روندی بھئی میں عدل و انصاف دنیا دے اندر نہیں کیتا نہیں ابا جان اے وجہ بھی رہی ود بچڑا کیوں روندی بیٹھی ابا وجہ دنیا تو ٹرن دے آثار تھوڑے نظر پیان دے لیکن گھر دے اندر کوئی پاپ پیسہ موجود نہیں کہ تھوڑے دنیا تو ٹر ونجن کر بعد نواں کفن گدا ونجے
اس واسطے وہ رو دیا وقت بادشاہ اتنی جمع پونجی بھی کوئی نہیں کہ جن دے ذریعے نال کفن کی داوانجے او حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی دھی کو دنو عائشہ رومن دی کری ضرورت ہے یہ جرا نواں کپڑے دے لائق دے اہل زندہ انسان ہوندے یہ میرے گھر دے اندر دھوتی آیا میری چادراں جنہاں دھوتیاں پئیے انہاں دے اندر کفن چلی وائے میں ابو بکر کو اگر تھی سگرے نوے دی ہمت اور طاقت لے کے غریب غربا کو چلی وائے تو میں حضرت ابو بکر صدیق نہ پرانیاں چادراں دے اندر بھی گزارا کر چھوڑے سا او بھی وقت دے بادشاہ انہاں جمع پونجی نہیں بڑھائی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کمیز واسطے بھی اتنے پیسے کو جائیں لیکن کپڑا بھی برابر دا ملے تا پترا دے او نوجوانا میرے باپ دے اعتراض نہ کر میں اپنے حصے دا کپڑا ہی نہ گھڑے چھوڑے یہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وقت بادشاہ رات کو پہرا دے دے کہیں دے نال ظلم اور زیادتی نہ ہوئے چورے چکاری نہ ہوئے سارے ستے ہوئے ایک موقع دے ہوتے رات کو پہرا دے دینا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے رات کو میں جنگل دے دے دینا شولے بھاد نکل دے نظر آئے روشنی بھی تھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ٹر دے پہنچ وے دے دن تائی خیمہ آئے جن اندر بھاپ جلدی سردی دا موسم میں وہ ایک آدمی بہر بیٹھے تے اندر ہوں دے آواز پہ آندی ہے جی میں رومن دے تے کرہوان دی یہ انسان تکلیف دی حالت دے اندر ہوئے تے عجیب قسم دی آوازاں پیا کڑدا ہوں دے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وے دنوں جوان کا کچھ دنوں جرا خیمے کر بہر بیٹھا ہی خیر تا ہی جوانا کے بجائے جنگل دے اندر تے اندروں آواز پہ آندی ہے رومن دی عجیب غریب قسم دی وہ جواب دے دے ہاں ہاں سنیاتا نہیں کہ یہ تا عمر فاروق ہے نا وقت دے آگے میں بادشاہ جی آکے وجائیں سا مسافرہ سے میری گھر علی حمل آلئی اتھائی وزا مل پیاؤں دے میرے نوال کوئی بئی عورت بھی موجود نہیں دائی بھی کانی کہ میں اپنی عورت دے در تے